بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ میں بھی بالکل ٹھیک ٹھاک ہوں جناب۔ پنجاب دے وچ موسم چینج ہو گیا، ہوں آ گئے سردیاں، تسی دیکھ رہے ہو دھند پئی ہوئی ہے۔ اب میں مٹراں چ پھردا پیا تے ان دے وچ کرن لگیا سی سپرے، تاکہ جلدی جلدی یہ گرو کرن تے وڈے ہو جان، پھل چک جان۔ یہ جڑا میں پاؤڈر پاؤن لگا ہاں، یہ پودیا نشو نما واسطے اندر سپرے ملانی، مکس کرنی ہے وہ کیڑی وغیرہ سنڈی واسطے۔ میں سپرے کر رہے ہیں، فوارا تو نظر آ رہا ہوں، لگتی ہے جیویں نا پپ جی چ پلیئر ہوتا ہے نا لڑن واسطے، اس طرح دا سین ہے۔ بالکل کمپلیٹ کر چڑی ہے، جو کلیا ہو گئے ہیں سپرے، بس تم اگر پایا ہے۔